اس بعد عزیز جرائی پڑھنے بنن چلن لاسانی خدائی پیر چم دیے بنن چلن لاسانی خدائی پیر چم دیے نظر چورے تے ولیاں دی بڑی اکثیر ویکھی نظر چورے تے ولیاں دی مل کے سارے پڑھیے نظر چورے تے ولیاں دی بڑی اکثیر بنن چلن لاسانی خدائی پیر چم دیے بنن چلن لاسانی خدائی پیر چم دیے۔ سائن محترم اللہ تبارک و تعالیٰ نے اپنے پیارے حبیب حضرت محمد مصطفیٰ احمد مجتبیٰ نور مجسم رحمت عالم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی وسلم نے فرمایا کہ سونیا غوث کتب ابدال بھی لے جا، غوث کتب ابدال بھی لے جا، اپنے نال کمال بھی لے جا، بوزر اتے بلال بھی لے جا، اپنے نال شہید بھی لے جا، داتا کتب فرید بھی لے جا، چھڑ دے تھے چورو چکے پہن دیا جینانو دھپے، اینا دامن چاک کرانگا آگے جساڑ کے پاک کرانگا کارے مسئلہ حل دیاں گا تیرے پیچھے ڈال دیاں گا۔ سونے کہنا سونے ربا میں نہیں تکنا کھبا سجا، مندے رکھ پدبوڑے رکھ لے، مارے چنگے کولے ہی رکھ لے، یا اپنے ول جان دیوی تو یا میرے ول آن دیوی تو، میں صدمہ جرنا کوئی نہیں آج تے پردہ کرنا کوئی نہیں، تے رب نے کہنا سونیا سجنا میں تے تیرے آکھے لگنا، سبے سونیا گھیر کے لے جا، ایلا جھاڑو پھیر کے لے جا، ہونتے موگے پھٹے سارے دوزک وچوں کٹے سارے، رب آکھے سونیا ہونتے خوش ہے تیرے مونو چھٹے سارے، رب آکھے سونیا ہونتے خوش ہے تیرے مونو چھٹے سارے۔ تو سائن محترم آئیے اب میں دعوت دیتا ہوں خطیب اہل سنت فخر اہل سنت خطیب پاکستان حضرت علامہ مولانا حافظ محمد عمران آسی چرائی صاحب آپ سیالکوٹ، ان سے ملتمس ہوں کہ وہ اپنے روحانی وجدانی خطاب سے ہمارے دلوں کو منور فرمائے۔ ان سے پہلے نعرے کا جواب دیجئے، نعرے تکبیر، نعرے تکبیر، نعرے رسالت۔ بھائی جان تھوڑی تھوڑی جگہ چھاڑ دو۔ جناب محترم زیر صدارت مخزوم زادہ سید اسد علی شاہ بخاری تشریف لا رہے ہیں۔ لبیک یا رسول اللہ، لبیک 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 یا نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری،
ہم جناب مخدوم زادہ سید اسد علی بخاری صاحب ماڑی شوق لائی چشتیاں شریف ضلع بہاول نگر ان کی آمد پر ان کو دل کی عطا کرائیوں سے خوش آمدید کہتے ہیں. تمام دوست تشریف رکھیں جی. نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين. الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أن اشكر لي ولوالديك إلي المصير. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بلند آواز میں سب پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين. اللہ رب العزت کی حمد و ثنا و بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریاء شافع روز الجزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات ناظر موجودات صدر نظم کائنات مصدر کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد صدر محفل و جان محفل آل رسول نسل رسول خون بطول پیر طریقہ توڑا بری شریعت مخدوم اہل سنت مخدوم زادہ جناب سید اسد علی شاہ صاحب بخاری دامت برکاتہم العالیہ سجادہ نشین اور زینت مسند آستانہ علیہ ماڑی سید سخی شوق الہی تحصیل چشتیاں ضلع بہاول نگر
انتہائی واجب احترام موجود محترم علماء کرام، نعت خوانان شیر لسان، بانیان محفل، نقیب محفل، معززین علاقہ، مہمانان گرامی، عزیز القدر حاضرین و سامعین کرام، اجدہ پاکیزہ پروگرام بسلسلہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دس گاؤں موضع الشاریہ شریف تحصیل و ضلع اوکاڑا در انعقاد پذیر ہے۔ میں انتہائی شکر گزاراں اج دی اس محفل مبارک بانیان محترم المقام جناب حاجی عبدالرحمن صاحب انہ دے اس والدین دے اسالے والد محترم دے اسالے ثواب واسطے اس محفل مبارک دا انعقاد میں تمام منتظمین محفل دا شکر گزاراں جناب چودھری صلاح الدین صاحب میرے انتہائی معزز و محترم جنہ دی بساطت اور معرفت نال میں باپ دی خدمت حاضراں عاشق رسول محترم المقام جناب حاجی عبدالمناف کھوکر صاحب قرب و جوار دے تمام علاقیاں تو آپ باپ جوک در جوک تشریف لکھے آئے میں تمام دا شکر گزاراں اللہ رب العزت دی بارگاہ اقدس جو دعائے اللہ تعالیٰ انہاں راتاں دا صدقہ جڑیاں حضور نے گارے سورتے گارے حراج گزاریاں اللہ مرحومین دیاں قبر دیاں راتاں منور فرمائے اور ساڑی اج دی رات قبول فرما کے رب تعالیٰ سارے سارے واسطے ذریعہ نجات بنائی۔ حضرت علامہ مولانا حافظ محمد نواب عباسی اور دیگر علماء بھی تشریف فرمانے اکاڑا تو ماشاءاللہ بھائی قمر صاحب اور سید والدوں بھائی عبدالوحید صاحب بہت بڑا قافلہ لے کے تمام احباب تشریف لے آئے قرب و جوار دے دیگر تمام علاقے تو بھی آئے۔ اللہ کریم حضور دے جوڑے پاکاں دی خیرات سن سارے نو ہر قدم تے نیکیاں دے ذخیرے عطا فرمائے۔ گرامی قدر اج دا عنوان اس حوالے نال قرآن مجید فرقان حمید معروف آیت مبارکہ دا ایک چھوٹا جز تلاوت کے بشر حاصل کی۔ اس آیت مبارکہ دے حصے دے اندر اللہ کریم نے ارشاد فرمایا اور والدین کا بھی شکر ادا۔ علماء نے فرمایا کہ قرآن مجید فرقان حمید کے اندر 3 آیات ایسیاں ہیں کہ ان آیات ایک حصے تے عمل کیتا جاوے دوسرے حصے تے نہ کیتا جائے تو اللہ فرماتا کہ جس حصے تے عمل کیتا ماں وہ بھی قبول نہیں کرتا۔ پہلی آیت پاک اللہ کریم نے فرمایا اقیموا الصلاۃ وآتوا الزکاۃ، فرمایا نماز قائم کرو اور زکوٰۃ ادا کرو۔ اگر کوئی 5 وقت نماز تے ادا کرے مگر معاذ اللہ زکوٰۃ دا منکر ہو جائے تو اللہ فرماتا کہ میں تیرے سجدے دی لوڑ ہے۔ اور اگر کوئی لکھ روپیہ زکوٰۃ ادا کرے مگر معاذ اللہ نماز دا منکر ہو جائے تو رب تعالیٰ فرماتا کہ میں تیرے مال دی لوڑ ہے۔ اگر میری ذات دا قرب چاہنا ہے تو اقیموا الصلاۃ بھی عمل کر وآتوا الزکاۃ بھی عمل کر۔ دوسری آیت پاک اللہ کریم نے فرمایا اطیعوا اللہ و اطیعوا الرسول، اللہ کی بھی اطاعت کرو تو ادھر رسول کی بھی اطاعت کرو۔ اگر کوئی عبادت کرے مگر معاذ اللہ رسول کریم علیہ السلام دا گستاخ ہو جائے اللہ فرماتا میں نے تیرے سجدے دی لوڑ ہی اللہ دی بھی اطاعت کرتے ادھر رسول کی بھی اطاعت کر۔ کونین والی صلی اللہ علیہ وسلم نے جدو فران دی چوٹیاں تے کھڑے ہو کے اعلان نبوت فرمایا تو کفار مکہ میرے آقا علیہ السلام دی بارگاہ جائے تھی کہنے لگے محمد بن عبداللہ صلی اللہ علیہ وسلم لڑائی جھگڑا کادا کرنا کدے کدے تو ساڑھے بتاں دی پوجا کر لیا کر کدے کدے اسی تیرے رب دی عبادت کر لمانگے۔ کملی والے رو کے آسمان والے بیکھا تھے عرض کی تھی مولا اے میرے انگ ساک میرے رشتہ دار آئے اے تیرا میرا رشتہ توڑنا ہے پر تیری عزت جلال دی قسم مولا جڑا تیرا نہیں او محمد بوئے بیٹھا چاچا ہی ہوئے محمد لگتا ہی کچھ نہیں۔ خالق نے فرمایا سونے آجے تو میرے پیچھے اپنے چھڑ لگائیں پھر تیری بڑی لیل زلفاں جو کھیڑن والے ان حامیم دے کڑلا دی قسم ہے ایک لات کھلو کے ساری رات قرآن دے نفل پڑھتا روے جیڑا تیرا نہیں بنن لگا اسی بھی کدوں اپنا بنا لگے
اسی بھی انہوں ہی اپنا بناواں گے جڑا تیری عطائے دا رنگ چڑھا کے آوے گا اطیع اللہ و اطیع الرسول لعلکم ترحمون عطائے الہی بھی ضروری ہے تے عطائے مصطفیٰ بھی ضروری ہے لشاریاں والے ہو قرب و جماعت تو آنے والے ہو تیسری آیت پاک اللہ نے فرمایا انشکر لی والی والدی کہ میرا بھی شکر ادا کر تے ماں پیوں دا بھی شکر ادا کر اگر کوئی اللہ دا شکر تے ادا کرے مگر معاذ اللہ ماں باپ دا گستاخ تے نافرمان ہو جائے اللہ فرماتا میں اپنا شکر کیتا بھی قبول نہیں کردا میری بارگاہ دا قرب بچانا ہے تے جتھے میرا شکر ادا کرنا نال ماں پیوں دا بھی شکر ادا کرے قرآن مجید فرقان حمید اندر اللہ کریم نے جتھے بھی والدین دا ذکر فرمایا کم بیش ہر مقام تے اللہ نے پہلے اپنی گل کر لی پھر ماں پیوں دی کی میں پڑھا قرآن بھائی میں نے خبر ہی نہیں سی کہ چودھری صلاح الدین صاحب میں نے مڑ پھر اکاڑ ہی لے آئے میں اتنا سفر کر کے پھر اکاڑے دے ہی قرب و جوارے چاہاں انہاں دی میرے محبت بڑی شدید قسم دی ہے میں نے انہاں نال بڑا پیار ہے چودھری صلاح الدین صاحب نے اصل پروگرام میرا چونکہ ٹھٹھا جیڈو ہے جنہوں نے تقریباً 1.5 سال گزر گئے میرے کو ٹائم لیا میں اتھے پہنچنا ہے مگر چودھری صاحب نے منوں بڑا حکمن آکھیا کہ تو ضرور آنا ہے میں انہاں دے حکم تے حاضر ہاں میرے نال انہاں دی عرض کی تھی محبت بڑی شدید ہے میں کوشش کروں گے کہ مختصر وقت اندر جامع گفتگو کراں پھر انشاءاللہ میں ٹھٹھا جیڈو بھی جانا ہے کافی سارے احباب اتھوں بھی تشریف لے کے آئے نے تسی انج دی سبحان اللہ کہو کہ آج جڑی ٹھنڈی جی ہوا پہ چل دی ہے نا میری تھوڑی آواز مدینے لے جائے عرض کرے مدینے دے تاجدارا ادھی رات ہو چلی ہے تیرے غلام اجے بھی تیریاں راہوں کے اڑیک دے ہیں جڑے بندے دا ہاتھ ہے اور نال لے کے آئے اپنا تے نال دے دا ہاتھ چک بولے سبحان اللہ سٹیج والے ہو تسی روند نہیں مارنا بھائی ٹھیک ہے تسی بھی بولو سبحان اللہ سارے اور اونچا بولو یا اللہ جڑا سارے تو اونچا بولے حج دا مہینہ ہے انہوں اپنی امی نال تے ابو نال حج کر کے آمن دی توفیق عطا فرما ہن جڑا اس تو اونچا بولے اگلے رمضان شریف وچ اپنی امی تے ابو تے اپنے مرشد نال عمرہ بھی کر کے آوے ہن جڑا اس تو اونچا بولے اج رات سوویں تے خواب وچ مدینے دا ماہی تشریف لے کے آوے تے تیرا کی جاندا ربا جڑا اس تو اونچا بولے نا جو جاگ دے محفل وچ سرکار دا زیارت تے دیدار نصیب فرما ماشاءاللہ سنیے قرآن اللہ قرآن مجید وچ ماں باپ دا کیویں ذکر فرما رہے ہیں محفل تو خالی نہ جایا جے اگر کوئی ماں باپ دا گستاخ ہے اج دی تکلیف سن کے اگر او دے دل وچ ایمان دی دولت نصیب ہو جائے اپنے والدین دے ادب دی توفیق عطا ہو جائے سمجھا جے محفل کران والیاں دا تے اون والیاں دا سارے دا بھلا ہو جائے گا میں قرآن پڑھا پھر میں تانوں عظمت والدین سناواں کہ ماں باپ نوں اللہ کریم نے کیسی عظمت عطا فرمائی نے اللہ کریم نے ارجاء فرمایا وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين دوسری آیت پاک اللہ نے فرمایا وَإِذَا خَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا تیسری آیت پاک فرما وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا چوتھی آیت پاک اللہ نے فرمایا انشکر لی وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ ان چاروں آیات اللہ کریم نے فرمایا عبادت میری کرو ماں پیوں نال حسن سلوک کرو پہلے اپنی گل کر لی پھر ماں پیوں دی کیتی پہلے اپنی عبادت دی گل تے پھر ماں پیوں دی گل عرض کیتی یا اللہ اے ماں باپ دے نال عبادت دا تے عبادت نال ماں پیوں کی تعلق ہے تو خالق نے دسیا کہ کدھر ساری رات جاگ کے تے مصلی تے گزار کے سویرے اٹھ کے ماں نو جھڑک نہ مار دے
منو تیری رات جگراتے دی لوڑ ہی نہیں. ہاں جی سویرے اٹھ کے ماں دے قدم تے باپ دا متھا چومے تیری رات ستیاں پہ گزر گئی میں ساری عبادت سے شمار کر لوا گا. اللہ فرماتا عبادت میری کرتے ماں باپ نال حسن سلوک تے احسان کر. گرامی قدر حضرات اللہ نے فرمایا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ. فرمایا اسا بنی اسرائیل کلو اولاد یعقوب کلو پکا تے پیٹا وعدہ لیا کہ اے اولاد یعقوب علیہ السلام فرمایا عبادت میری کرے آجے وَبِالْوَالِدَيْنِ احسانات اپنے ماپیاں نال حسن سلوک کرے آجے. چودھری صاحب میں نے کہہ رہے ہیں صلاح الدین صاحب کے آسی صاحب گل اتھو شروع کرے ہوتے اتھے لیا کے ختم کرے آجے. میں نے بنی بنائی تقریر بھی دے دی تھی کہ آئی سنایا جب میں اوہی سنا رہے ہیں. آؤ میں تو پہلے بنی اسرائیل دا ذکر سناما کہ بنی اسرائیل جو جنہ ماں پیان دی عظمت تے ماں پیان دی خدمت کی تھی عزت کی تھی ماں باپ دی اللہ نے انہوں نے کیسے مقام عطا فرمائی. علامہ عبدالرحمن اللہ سفوری رحمت اللہ علیہ فرما دے اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام ایک دن پہاڑا جب پیدل سفر فرما رہے جس ہمیں جب تھکاوٹ ہوئی تھی عرض کی تھی یا اللہ تیرا نبی آمنوں کو سواری عطا فرما. اللہ نے فرمایا کہ اس پہاڑی دی اوٹ چلے جاؤ تے پہاڑی دے پیچھے ایک ولی بیٹھا ہے ان کو جا کے سواری لے لو. اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے ہیں جب میں پہاڑی دے پیچھے گیا تے دیکھا اللہ دا ولی بیٹھا ہے اکھیاں باندھ رہے تے یاد الہی پہ کر دے الٹی ہی چال چلتے ہیں دیوان گانے عشق آنکھوں کو بند کرتے ہیں دیدار کے لیے. دنیا دار نے بکھنا ہوئے آنکھ کھول کے بیخ دے اللہ والے ہیں بکھنا ہوئے تے آنکھ بند کر کے بیخ دینے. تھوڑا جا حولا بولو بار آواز نہ چلی جائے ہاتھ بھی نہ چکے جب مت کدرے کو شہید نہ ہو جائے تو آڑے ہوتے ہیں. اجھے میں تو انہوں چیک کر رہے ہیں تو سب تقریر کی میں دی سننی ہے میں امید دی سنا دے مانگا سبحان اللہ نے 10 دینا تقریر کی میں دی سننی ہے تو میں بڑے دنہ دے بعد اکاڑا آیا میں نو لگ دا سی کہ اکاڑے والے واہ سبحان اللہ میرے واسطے جوڑ کے رکھی ہوئے روند نہ مارو تے اچھا جا بولو سبحان اللہ. اللہ دے نبی حضرت موسیٰ فرماتے نے بابے دے قریب جا کے فرمایا السلام علیکم. بابے نے اکھ کھول کے اللہ دے نبی دے چہرے بل بیٹھا تے کہنے لگا وعلیکم السلام. موسیٰ علیہ السلام بیٹھ جاؤ. آپ فرماتے نے میں بیٹھ گیا تے بابا پھر یاد الہی کر لیا تے میں سوچی پہ گیا انہوں میرا نام کنے دسے تے بابا اکھ کھول کے کہنے لگا نبی اللہ جنہ تو ہانو میرے کل بھیج سکتا ہے اور رب منوں بھی تو آڈا نام دا سکتا ہے. اتنا کہہ کہ بابا پھر تسبیح پہ پڑھ دے اللہ دے نبی فرماتے نے میں دائیں بائیں بیکھیا کہ دائیں بائیں لیندہ چڑھدا دکھن پاڑ کسے پاسے کو پینڈ کوئی نہیں کرائیں کوئی نہیں چک کوئی نہیں آبادی کوئی نہیں بستی کوئی نہیں شہر کوئی نہیں اے بابا سواری کتھو لے آگے دے گا. آپ فرماتے نے آج میں سوچ رہا تھے بابا پھر میرے بل بیٹھ کے کہنے لگا نبی اللہ کی ہویا جے سواری اتھے آبادی کوئی نہیں تو ہنو تے سواری چاہی دیئے نا میں جتھو مردی لے آگے دے وہاں انہا کہہ کے بابے میرا کیا باندھے گیا دے الہی تے موسیٰ علیہ السلام فرماتے نے میں سوچی پہ گیا انہوں کون پہ دس دے اے میرے دل چھاتیاں پہ مار دے کون ہے والی نے فرمایا اتقو فراست المؤمن فإنہو ینظر بنور اللہ. نبی کریم نے فرمایا مومن دی فراست تو ڈریا کرو تسی اکھ دے نور نال ویکھ دیو اور رب دے نور نال ویکھ دائے. میرا دل کردہ میں اس اکھ دا ذکر حضرت پیر باہو کو کروا کے دیواں. اچھا بولو بھائی گزارش ہیں جی سبحان اللہ دی آواز نہ بھی تو میری کلو تقریر ہوندی نہیں بھائی صرف محفل دے لنگر دے آسرے نہ آیا کرو تھوڑا جا لنگر گھروں بھی کھا کے آیا کرو کہ بندہ سبحان اللہ کہہ جو گا ہو جاتا جدی ماں نے دسے نا پترہ میں تینوں پالے محمد دے لنگر دے او بولے سبحان اللہ. آرے باندے سلطان نے فرمایا آپ فرماتے میں دل دریا اس مدر روڈوں گے پان دلا دیا جانے ہوں بچائی بیڑے بیڑے بچائی جیڑے بچائی بلد مہانے ہوں چودہ طبقے دلے دے اندر
رب بمبو واگن تانے جم جم جیوے میرا مرشد باہو جیڑا دل دی رمز پچھانے دل دی آنکھیں دم جم جیوے مرشد باہو جڑا دل دی رمز پچھانے ہو اللہ دے نبی موسیٰ علیہ السلام فرماتے نے بابا جدو یاد الہی تو فارغ ہویا نا بابا نے ایک باری میرے والے بیکھیا تے ایک باری آسمان والے بیکھیا تے بابا کہنے لگا نبی اللہ سواری آ جائے فرمایا آ جائے اور اولا بولو تو انہوں نظر نہ لگ جائے اللہ دے نبی فرماتے نے بابے نے بیکھیا کہ فضا وچ ٹکڑا بدل دا اڑدا لگا جا رہا ہے بابے نے اسے بدل دے ٹکڑے نو گلی دا اشارہ کیتا کہ بابا کہنے لگا زمین تے آ جائے بدل دے ٹکڑا زمین تے آ کے گھوڑے دی شکل اختیار کر گیا بابا عرض کر دے نبی اللہ بہ جاؤ اللہ دے نبی موسیٰ فرماتے نے میں بہنا تے بھول گیا فرمان لگے بابا میں نبی ہوں تو ولی ہیں آج زمانہ تو بدلان دے ٹکڑے زمین تے بلا لینا ہے دس بابا کنیاں گراتا جا کے بیٹھا ہے کنہیں کو سجدے کر کے اللہ نو راضی کر لے آئی کنیاں کو تسبیحاں پڑھ بیٹھا ہے اللہ نبی نو تیرے بوئے پہ بھیج دائے او بابے نے اللہ دے نبی دے قدم پھڑ لے عرض کر دے نبی اللہ نہ میری نمازاں دا کمال ہے نہ میرے تسبیحاں دا کمال ہے نہ میری راتاں دے جگراتیاں دا کمال ہے فرمایا دس بابا شانہ کتھوں لئی آنی عرض کر دے نبی اللہ جدو میں جوان آیا میری وڈیری دی ماں بیمار ہو گئی میں کچھ نہیں جیتا اپنی ماں دی خدمت کردہ رہا عرض کی دی سونے جڑ ویلے میری ماں دا آخری ویلہ آیا اماں کہن لگی میں پتر آیا جاؤ ذرا جاتی وری ماں دے سینے نال لگ جاؤ میں جاتی وری رب نہ دو گلاں کرنی آن عرض کی دی سونے میں ماں دے سینے تے لیٹ گیا اماں نے عرض کی دی اللہ اپنے پتر تے بڑا راضی چلنیا 20 سال میرا پتر میری خدمت کردا رہا میں جو منگدی رہی ہوں دیندا رہا ہے میں جو کہندی رہی ہوں مندا رہا ہے عرض کر دی اللہ جے میں ٹر چلیا میرے بعد کسے ماما والیاں دعاواں نہیں دینیاں میں جاتی واری ایکو ہی دعا کر چلیا ربا جی میں ایدے کلو خدمت کراندی رہی ہوں میں جو کہندی رہی ہوں میری مندا رہا ہے جدوں میں ٹر جاواں جو اے کہندا رہے او تو مندا میری مندا رہا ہے تو ایدیاں مندا رہی عرض کی نبی اللہ میری ماں نے دعا کی تھی کہ ماں دی روح پرواز کر گئی مرنا سارے آنے لشاریاں والے دعا کریا کرو کسے دی ماں نہ مرے کدے کسے دی ماں نہ مر جائے نہیں تے پوچھ کسے اوس کو جدی ماں مر گئی ادھو کو پوچھ کہ ماں دی قدر کی ہوندی ہے ماں دا مقام تے مرتبہ کی ہوندہ تے ماں دی شفقتہ تے محبتہ کی ہوندیاں نے میں جدو بھی کدے ماں دا ذکر چھیڑے نا میں 90 سال دے بابے نو ماں دی یاد انج روندا ویکھیا جی میں 6 مہینے دا بچہ ماں دی گود واسطے روندا ہے جی میں 6 مہینے دے بچے نو ماں دی گود دی لوڑ ہے نا انجی 90 سال دے بابے نو بھی ماں دیاں لوڑاں انجی یاد آوندیاں نے ماما والیو گرمیاں دی دوپہر دا ویلا ہوے نا تے بچہ ستا ہوے تے ماں اپنا پھٹیا پرانا تے گندا جو دوپٹا پتر تے دے دے تے بچے نو انج لگدا جویں خدا دی رحمتاں نے چھاں کر دتی ہے ایسی شفیق ہستی ہے ماں عارف کڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں ماما والے ماما دیکھ لے فریاد لے جاندے پر مویا ماں والے رو رو آپ چپے
انہیں میرے نبی دے متے تے پتھر مارے کملی والے دا خون نکلیا میرے نبی روندے کعبے چ آ گئے سارا دن کعبے بلوے تے میرے آقا روندے رہے ادھر شام دا ویلا چاچا ویر حمزہ شکار کر کے گھر آئے نوکرانی کھانا رکھ دی رون لگی پئی امیلی حمزہ فرماندے نے رونی کیوں ہے نوکرانی دیاں چیخاں نکل گئیاں کہن لگی اج کعبے کولوں گزری سان کلیا بہ کے محمد پیا روندا سی پوچھیا کیوں روندا ہے نوکرانی کہن لگی سنے ابو جان نے مارے چاچے دا خون کھلیا جا کے امیر حمزہ نے ابو جان دے سر تے کمان ماری او دا سر پھاڑ کے کعبے چ آ گئے کملی والے نہ پھڑ کے سینے نال لایا کہن لگے سنے رونا میں تیرا بدلہ لے آیا ربی لکھ دے میرے نبی نے چاچے دے بازو چھڑا دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں آج میرا کوئی بابا نہیں آج کدے میرا بھی باپ زندہ آدھا لوکی میں نے یتیم سمجھ کے نہ مار دے آج کدے میری ماں زندہ آدھی انج نکرہ چے بے کے کلیا نہ رودا پر میں کی کرا آج میرا باپ بھی کوئی نہیں آج میری ماں بھی کوئی نہیں موئیاں ماں والے رو رو آپے چھپے کر جاؤں اللہ دے نبی حضرت موسیٰ کلیم فرماتے نے میں کوہ طور تے آیا تے آکے عرض کی تھی یا اللہ میں نبی جو ولی انہوں اینی عظمت دیتی ہے کہ بدلہ دے ٹکڑے زمین تے بلا لیں اللہ نے فرمایا موسیٰ تو تے اس گل تو حیران ہے کہ انہیں بدل دا ٹکڑا زمین تے بلائے فرمایا جو بابا ہاتھ چک کے دعا کرے نا کہ یا اللہ آسمان زمین تے اتار دے فرمایا دعا میں یہ بھی مان لینی ہے کیونکہ میں بابے وال نہیں پیا ویخدا میں تا ماں دی دعا وال پیا ویخدا ماں ہوئے قوم بنی اسرائیل دی تے پتر کرے ماں دی خدمت تے ماں دعا دے وے پتر بن جائے ولی تے لشاریاں والے ہو ولایت دا دروازہ تے رب نے اج بھی بند نہیں کیتا اج بھی کوئی دعا دین والی ہوئے تے کوئی دعا لین والا ہوئے تے پتر اج بھی ولی بن سکتا ہے پر ماں بھی تے کوئی دعا دین والی ہوئے مگر یاد رکھیے گا جنہ ثواب ایک گناہگار ماں دی خدمت ہے نا انہی ثواب نیک ماں دی خدمت کرن رہے اب ماں پیاں دا نیک یا گناہگار ہونا اولاد واسطے مانے نہیں ہے تو خدمت کرت کے دعا ماں دے دے پامے ہوئے گناہگار تے پامے ہوئے نیکو کار تے ولی گا تینوں ثواب اتنا ہی ملے گا پر ماں بھی بال کٹان والی نہ ہوئے ادھے بازو پانو والی نہ ہوئے ماں بھی ناخن ودھان والی نہ ہوئے جیڑی ماں دودھ پلان دیا پتر نو انڈیا دی فلم تے گانا بیکھے جیڑی ماں پتر نو دودھ پلان دیا فیس بک تے واٹس اپ تے لگی لوے ایمانداری نہ دسو کیا اس ماں دا پتر وڈا ہو کے ولی بن سکتا ہے نہیں نا ماں ہوئے نا او ماں او جڑی پچھلے زمانے دی ماں ہوتی سی او جڑی خدر دی چادر سر تے لے کے تے تہجد دی نماز پڑھ دی سی تے تہجد پڑھ کے تے فجر تو پہلے ماں نالے لسی رڑک لیندی سی نالے پتر نو دودھ پلا لیندی سی تے نالے پوری سورہ یاسین پڑھ جاندی سی پتر بڑا ہو کے بابا فرید بندا ہوندا سی کدے ماں بھی تے ماں ورگی اجدی ہوے نا اج بھی کدے خدر دی چادر والی ماں واپس آ جائے نا تے آج جدوں دی آئیاں نے وال کٹان والیاں ماما پتر ڈکیت پیدا ہون لگ پے کدے خدر دی چادر والی تہجد پڑھن والی ماں واپس آ جائے نا فرید تے دوجا نہیں ہونا فرید دا کو غلام تے آوے ہی آوے کوئی ماں بھی تے اجدی ہوے نا آؤ نوجوانوں اپنے اپنے گھراں دے اندر چادر تے پردے دا اہتمام کرو دوپٹے دا اہتمام کرو جدو بیٹی تے چادر سر تے آ جائے گی نا تے آج دی بیٹی کل دی ماں ہے لہذا اگر ساڑے گھراں وچ پردے دا اہتمام ہو جائے تے کل دا معاشرہ ٹھیک ہو سکتا ہے اور ماں میرے نبی کو قدر پوچھے کوئی ماں دی میرا دل کردا میں تو ہولے ہولے نا اما حلیمہ دے دربار تے لے کے چلا 6 سال دی عمر سے میرے نبی دی جدو حضور دی امی دا انتقال ہویا پالیا اما حلیمہ نے 4.5 سال
لیا کے تے ماں دی گودی چ رکھیا 6 سال دی عمر ہوئی تے ماں دا انتقال ہو گیا ساری زندگی میرے آقا نے ماں دے بغیر گزاری ہجرت کر کے میرے آقا جدو مدینہ شریف آئے نا تے اما حلیمہ فرما دیا میں ہو گئی وڈیری تے آپ فرما دیا میں اپنے بنو سعد قبیلے دی گلی چ لاٹھی ٹیک دی لگی جاواں تے 2 کڑیاں گلی چ گلاں پیاں کر دیا تے ایک کڑی دوسری نو پئی آکھے نہیں سنیا مدینے ایک نبی آیا جڑا نہیں بولے اج تک وہ گھر جا کے ایک باری سبحان اللہ ضرور بولے بھائی میں تو زیادہ اس واسطے نہیں چھیڑ رہا کہ میرا دل کر دے تسی تقریر ضائع نہ کر دیا جی تقریر اپنے سینے سے لے کے جائے میں جڑا پیغام دینا چاہنا انہوں اپنے نال لے کے جائے اما کہہ دی کہ 2 کڑیاں گلاں پہ کر دیا کہنے لگی مدینے کے نبی آئے دوسری کہنے لگی ماں بھی سنیا نہیں چند 2 ٹوٹے ہی کر دیا ایک کہنے لگی ہاں میں تو سنیا کہ سورج ڈوبا ہوئے دعا کرے تو مڑ واپس آ جا رہے اما حلیمہ فرما دی میں سنی جاواں تے لاٹھی ٹیک دی ٹری جاواں ایک کڑی کہنے لگی کہ سنیا او پتھراں تو کلمے پڑھا لیندا ہے ایک کہنے لگی ہاں میں بھی سنیا کہ درختاں نو کول ہی بلا لیندا ہے اما حلیمہ فرما دی میں سنتی جاواں تے ٹردی جاواں ایک وچ بول کے کہنے لگی نہیں سنیا بڑے بڑے تاجوروں دے بوئے تے بیٹھے رہندے نے اما حلیمہ فرما دی سنی جاواں تے ٹری جاواں تے وچ ایک بول کے کہنے لگی نہیں سنیا او دا نام محمد صلی اللہ علیہ وسلم اما حلیمہ فرما دی جدو سونے دا نہ آیا انج لگا جویں محبت دی زنجیر پا کے کسے پیراں چ روک لیا ہے اما حلیمہ نے جدو سونے دا نام سنیا نا تے او بچپن دیاں لوریاں یاد آئیاں اور سونے دا ٹھمک ٹھمک کے تے خراما خراما اما حلیمہ دے بیٹے ٹرنا یاد آیا اور سونے دا بچپن یاد آیا اما حلیمہ نو پھر او جانوراں دے سجدے کرنے یاد آئے اما حلیمہ دا دل بے چین ہو گیا تے اپنے آپ نے فرمان لگیا نہیں حلیمہ آت تیرے پتر دیاں پیاں گلاں کر دیا نے تے چلنی حلیمہ پتر نو مل کے آئیے اما حلیمہ پاؤندے پیری مدینے والی ٹر پئی تے راہ وچ خیال آوے سوچ آوے وچار بھی کرے نہیں حلیمہ آج تے پتر افسر بن گیا تے ماں پیاں نو نہیں نہ پہچان دا تے خیال آیا او تے سنیا خدا دے عرشاں تے بھی سنے جوڑیاں چڑھ جاندا ہے تے پتہ نہیں حلیمہ تیرے بل ویکھے کہ نہ ویکھے ہورے پہچانے کہ نہ پہچانے اے وچار کر دی اما حلیمہ مدینے والا آ رہی ادھر صحابہ فرماتے نے اسی سرکار دے ارد گرد بیٹھے ہاں تے میرے آقا صحابہ نو گوشت پہ تقسیم فرماتے نے اچانک صحابہ فرماتے نے اساں ویکھیا او سامنے گلی تے ایک مائی وڈیری نے گلی دا اے انج کر کے موڑ مڑیا جدو کملی والے دی نگاہ مائی دے چہرے تے پئی نا اپنی ماں دا تصور کر کے میری گل سنے آ جائے اپنی میرے آقا دی نگاہ مائی دے چہرے تے پئی صحابہ فرماتے نے سرکار سارا کچھ انج چھڑ کے مائی وال ٹر پے جویں کسے نو جان دے کوئی نہیں میرے آقا نے جا کے نہ تے اس مائی نو جبھا ہی مار لیا مائی بھی روئی جا رہی حضور بھی روئی جا رہے اس درد نہ میرے نبی روئے کہ صحابہ بھی روئی جا رہے کریم آقا علیہ السلام رو رہے تے مائی نبی دا متھا چومی جاوے مائی ٹری نا سرکار مائی نو اپنے بازواں دا آسرا دے کے تے سرکار اپنی مائی نو نال لے کے آئے مائی جدو بیٹھا لگی نا تے کملی والے اپنے موڈے تو کملی مبارک اتار کے مائی دے پیروں تھلے بچھا دیتی مائی سرکار دی کملی تے بیٹھ گئی میرے آقا تو زانو ہو کے اتحیات شکل چ بیٹھ کے نگاہاں جھکا کے مائی دے سامنے بیٹھ گئے صحابہ فرماتے نے اسی حیران رہ گئے ایک کیڑی نصیبہ والی مائی آئی ہے کملی والا ایڈے ادب نال پیا بیٹھ گئے سونا ایڈے پیار نال پیا بیٹھ گئے صحابہ فرماتے نے مائی مٹھیاں مٹھیاں گلاں کرن لگ پئی مائی نے نبی دے بچپن دیاں گلاں چھیڑ لئیاں صحابہ فرماتے نے اساں چن ٹٹدا بھی ویکھیا اساں سورج مڑدا بھی ویکھیا اساں پتھراں نال کلمہ پڑھدیاں بھی ویکھیا اساں نبی دا بچپن نہیں ویکھیا مائی نبی دے بچپن دیاں گلاں کری جا رہی صحابہ فرماتے نے مائی نو جدوں نبی نال بڑا ہی پیار آندا ہے مائی نبی دا متھا ہی چوم لیندی ہے اسی حیران جدے جوڑیاں نو عرش ترسدا ہے مائی دا متھا ہی چومی جاندی ہے بڑی دیر مٹھیاں مٹھیاں گلاں ہوندیاں رہیاں اچانک مائی اٹھ کے کہن لگی وے سونیا تے ہن میں چلنی میرے نبی نے مائی نو 40 بکریاں دا تحفہ عطا کیتا مائی نو درہم تے دینار دتے مائی ٹرن لگی میرے نبی روندے نال جا رہے تھوڑی دور جا کے
مائی کہن لگی میں سونے ہن میں چل رہی میرے آقا نے مائی نے جفا مار لیا حضور رو کے کہن لگے اماں جی میں بچپن دا ماں تو بچھڑیا مینوں ماں دیاں یاداں آوندیاں نے اماں جی میرا بھی جی کردا میں کسے نوں ماں آکھاں او میرا پتر کہہ کے سینے لا لے اماں جی کدے کدے آ جایا کرو تسی آندی میری ماما والی حسرت مک جاندی ہے مائی نبی نوں سینے نال لایا مائی بھی رو رہی کملی والے بھی رو رہے مائی کہن لگی میں سونے پھر رونا کی ہویا جے ماں کوئی سونیا میں تیری ماں وے کملی والے روینا وے سونیا میں اوندی جاندی رواں گی مائی ٹری میرے آقا روئی جا رہی جدوں مائی نگاہاں تو دور چلی گئی میرے آقا اپنی جگہ تے بیٹھ کے روندے رہے صحابہ نے عرض کی تھی سونیا اج کیڑی نصیباں والی مائی آئی ہے میرے آقا نے فرمایا صحابہ اس مائی دیاں بڑیاں شانان عرض کی تھی سونیا شانہ دے ہی بڑیاں نے جدے جوڑیاں نو عرش ترسدا ہے اے مائی او دے متھے نو چمدی رہی ہے عرض کی تھی سونیا اے مائی ہے کون فرمایا صحابہ اس مائی دیاں انیاں شانہ نے میں نبیاں دا امام ہو کے اس مائی دیاں بکریاں چار داریاں نبیاں دا امام ہو کے اس مائی دیاں بکریاں چار داریاں عرض کی تھی سونیا مائی کون ہے فرمایا محمد دی دائی حلیمہ آئی ہوئی سی دائی آئی تے سونا انہا ادب کرے تے جے سونے دی مائی آ جائے پتہ نہیں پھر میرا سونا نبی کے میں ماں دا ادب کر دا گرامی قدر حضرات اج ماں بلاوے نا وے پتر میری گل سن تے اج دے ایڈے نا ہنجار پتر نے کہندے نے بول دے نا اس طرح ماں ادھی رات ویلے اج پتر گھر آوے تے باپ پوچھے نا کتھوں آئے اج دا پتر انج گولی پا کے غصے نال باپ وال ویکھدا کہ باپ بیچارہ اگلی رات پوچھدا ہی نہیں کتھوں آئے اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے اج ماما رو دیگا تے باپ کو رلاؤں دے اج ماما کے کہن دیا پیر صاحب حافظ صاحب قاری صاحب علامہ صاحب مولوی صاحب آسی صاحب تویت لکھ لے میرا پتر میں نو بلاؤں نہیں یہ تو اپنی ماں نہ بلاویں تے جے بلاویں تے پھر آکھے اماں چپ کر تینوں نہیں پتا اس ظالمہ جڑی ماں نے تینوں بولنا سکھایا جو سو ماں نو پتہ ہی نہیں جڑے باپ نے تینوں اگلی پکڑ کے ٹرنا سکھایا اج اس باپ نو تو بے وقوف سمجھنا اج ماما ہارٹ اٹیک نال تے اس ماں دا کلیجہ نہ پھٹ جائے جدا پتر او کر کے ماں نو بلا جدا پتر ماں نو آکھے کہ اماں چپ کر تینوں نہیں پتا اس ماں دا کلیجہ نہ پھٹے تے ہور کی ہو جائے اپنی ماما دے سامنے اچھا بولن والے ہو رب تیری صورت تیری شکل تیری برادری تیری جوانی تیرا حسن تے جمال تے شہرت نہیں ویکھدا انہوں تیری عبادت دی بھی لوڑ نہیں اللہ چاہندا کہ آ جڑے تیرے ماں باپ نے نا انہاں نال مٹھا جیا بولیا کر رب قرآن چ کہندے وقل لہما قولا کریما اللہ فرماندا نا کریم بولیا کر کریم لہجے کریم لہجے اللہ فرماندا ہے رب تعالی اپنے بارے فرماندا ہے کہ یا ایھا الانسان ما غرک بربک الکریم رب بھی کریم انہ لقول رسول کریم رسول بھی کریم جدو آئی نا ماپیاں دی واری فرمایا انہو لقول رسول کریم جدو ماپیاں دی واری آئی تو فرمایا وقل لہما قولا کریما
جی میں رب تے رسول تیرے تے کریم ہے نا انج ماں پہ نہیں تو کریم بن جا کریم ریا کر کریم بولے نا مٹھا بول اج ماما دے سامنے اچھا بولن والے ہو آؤ میں تانوں مثال دیواں میرے سیالکوٹ دی تاریخ دے خطیب گزرے نے بہت بڑے حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ آپ اپنے خطابات اور تقاریر فرما دے ہوندے سن لوگوں جدوں میں جلسیاں تے تقاریر کر جانا تے لوگ اشتہاراں تے میرا نام لکھ دے تے میرے نام دے نال لوگ القابات لکھ دے خطیب پاکستان مقرر شعلہ بیان مقرر شیری لسان عالم نبیل فاضل جلیل جامع العقول والمنقول شیخ الحدیث والقرآن حضرت علامہ مولانا حافظ و قاری مفتی محمد یوسف سیالکوٹی مدد اللہ العالی اتنے القابات آپ فرما دینے پر میرے کلیجے کدے ٹھنڈ نہیں پئی پر جدو ادھی رات میں جلسہ مکا کے گھر جاواں نا تو میرے جوان پتر سوتے ہوندے تے میری بڑیری جی ماں جاگ دی ہوں اے جلسہ سنن آئے نا تو ہاڑے بچوں بہتیاں دیاں ماما جاگ دیاں ہوں گی میں ممبر رسول تے بیٹھا لشاریاں والے میری زندگی گزر گئی سڑکاں پہ میں روزانہ رات دے 2:30 بجے 3 بجے 4 بجے 5 بجے 6 بجے صبح 8 9 10 بجے بھی میں گھر جانا روزانہ پاکستان دے مختلف خطیاں چوں میں سردیاں دیاں دھنداں دیاں راتاں وچ مائیاں وڈیریاں نو اپنے دروازے چ گلی چ بیٹھا ویکھیا تو میں پوچھا نا مائی جی رات نو اس ویلے گلی چ کیوں بیٹھے ہو تے مائیاں کہندیاں حافظ جی میرا پتر اجے کام تو نہیں آیا تو رات نو کم تو لیٹ آویں تیری ماں نو نیند نہ آوے میں سردیاں دیاں دھنداں دیاں راتاں وچ وڈیرے چٹی داڑھی والے بابے نو سڑکاں تے کھلوتا ویکھے میں پوچھا بابا جی کتھے اس ویلے رات نو تے کہن لگے حافظ جی میرا پتر کم تو آنا تے میں اودی راہ ویکھنے چلے اج رات نو نے فیکٹری اوور ٹائم لگانا سی جدو تو چھوٹا سا نا تے تیری ماں یا باپ جدو بازار چ آوندے سن یا شام نو باپ گھر آوندا سی تے تسی اپنے ماپیاں دے چہرے ول نہیں ویکھدے بچہ اپنے ماپیاں دے چہرے ول نہیں انہاں دے ہاتھ ول ویکھدا کہ میری امی میرا ابو میرے لیے کی لے کے آئے تے جدو تو جوان ہو جانا تے ماں پہ وڈیرے ہو جاندے شام تو جو تو بھی اپنی بیوی تے اپنے بچیاں لئی کچھ لے کے اونا نا پھر ماما بھی تیرے ہاتھ وال ویکھدیاں میں ویکھاں اج میرا پتر میرے لیے کی لے کے آیا ہے میرا پتر میرے لیے کی لے کے آیا ہے اپنے بچیاں دی ماں لئی کچھ لے کے اونا کدے کدے اپنی ماں لئی بھی کچھ لے کے آیا کر ماں نو تسی دوسرے کمرے چ رات نو لٹا دے دیو ماں دی تساں کدے بات نہیں لکھ کے میری ماں دا حال بھی کی ہے ماما تیرے کول تیری تنخواہ نہیں مانگدیاں تے تیرے پیسے نہیں مانگدیاں ماں پہ تے چاندنے جدو شام نو پتر گھر آوے نا تے 10 منٹ میرے کول بیٹھ کے میریاں دکھاں سکھاں دیاں سن لوے ماما دا دل کردا میرا پتر میرے کول 10 منٹ 15 منٹ بیٹھ اپنی ماں نو جڑے تو 15 منٹ دینے نا تیری کمائی تے تیری دولت نالوں ماں نو زیادہ اہمیت دے اپنی ماما دی بھی سنیا کرو مولانا یوسف سیالکوٹی فرماتے سن ادھی رات ویلے گھر جاواں تے میرے پتر ستے ہوندے تے ماں جاگدی ہوندی اجے میں جا کے دروازے تے ہاتھ ہی رکھنا تے اندروں ماں دی آواز آندی ہے وے جوس بھائی آ گیا سی گل نہیں سمجھے باہر لوگ حضرت صاحب کہندے نے قاری صاحب کہندے نے مفتی صاحب سے علامہ صاحب سے حضور کہندے نے تے ہاتھ چومدے نے پر او گھر چ ماں جیڑی وڈیری جی تے پینڈو جی ماں ہے نا او ان پڑھے اونوں تلفظ نہ یوسف کہنا نہیں ہوندا او مائی وڈیری نو یوسف کہنا بھی نہیں ہوندا او اما بڑے پیار نہ کہندی ہے وے جوس با آ گئے ہیں فرماندے سنتی رات ویلے ہو رہے کیڑے پیار نہ جوس با کہندی ہے کلیجے ٹھنڈ پا دیندی ہے تینو چیمہ چٹھا راجپوت رانا صاحب بٹ صاحب چٹ صاحب چودھری صاحب کہنے والے زمانے چل رکھا بھی ہون پر جڑا تیرے بچپن چ تینو پپو تے مٹھو کہتے تیری ماں بلاوندی ہے نا ایک باری ماں ٹر گئی نا جڑی ماں نو جھڑکا مارنا رات نو سرانے چ سر تے رویا کرے گا کدے ماں بلاوے تے میں جی کر کے بولاں پھر ترس جائے گا تو ماں ورگا بلاوے گا کہ میں نے میری ماں ورگا بلاوے ہم سائے دی مائی وڈیری ہوئے تے لوگ کہندے نے آ میری ماں ورگی ہے خالہ ویکھ کے بندہ کہندا ہے خالہ میری ماں ورگی ہے
کدے کسی نے ویکھیا جے کو کہندا ہوئے کہ او جڑی مائی ہے او میری ماں ورگی ہے تے کدے کسی نے یہ بھی ویکھیا کسی آکھیا ہوئے میری ماں او دے ورگی ہے کسی دی ماں تیری ماں ورگی ہو سکتی ہے تیری ماں ورگی ماں نہیں ہو سکتی ماں بس تیری ماں ہے اپنی اپنی ماما کائنات سارے تو سونی ہو دیا نہیں اپنی ماں ورگی ماں کسے دی نہیں ہوندی اپنی ماما دی قدر کریا کرو مولانا یوسف سیالکوٹی دی ماں دا انتقال ہویا تے گلی چ دیوار نہ لگ کے رو رہے سن کسے گلے لگا کے آکھیا مولوی جی چلو چلی تا میرا ماں وڈی دی ٹر گئی چپ کر جو تے رو کے فرما دے ماں تے جانا سی رونا تے اس گلواں جوس با کون آکھیا کرے گا کون جوس با آکھے کہ میرے کلیجے ٹھنڈ پہ جائے کون ادھی رات ویلے اٹھ کے میری راواں ویکھیا کرے گا آر بے کڑی رحمت اللہ علیہ فرما دے باپ مرے سر نگاہ ہوئے پیر مرن کد خالی ماما واج محمد بخشاؤ کون کرے رکھوالی سنو نوجوانوں میرے کو لینا ویلا نہیں کہ میں لمبی چوڑی گفتگو کرم میں نچیز دے مطالعے دے مطابق نبوت صحابیت تو بعد جنہوں جیڑا بھی مقام ملے ہو ماں دی دعا نہ ملے آجے جاؤ غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ تو جا کے پوچھ لو کہ حضور غوث پیا یہ سارا جگ 11ویں والے پیر دیاں 11ویں دلاندہ ہے وہ ہر پیر دا عرص سال دے بعد ہوندہ ہے غوث دی 11ویں ہر جمعرات ہوندی ہے پیران دے عرص تے مرید مناؤں دے نا غوث دی 11ویں تا پیر بھی مناؤں دے نے کیوں اس واسطے کہ پیران دا فیض تے مریدہ نو ملدہ ہے پر غوث دا فیض پیران نو ملدہ ہے جا کے غوث پاک اے مقام کتھو لے جے تے غوث پیا دی خبر جو آواز آوے کی پلا ہوئے میری ماں دا جنہیں آکھا سی عبدالقادر پترہ جان جاندی ہے ٹر جاوے کدے جھوٹ نہ بولے اے باب فرید نعرے لگ دینا کہ اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید حق فرید یا فرید یا جا کے پاک پتنتی رات ویلے باب فرید دی قبر تے کھلو کے پوچھ بابا فرید تینو فرید کنے بنائے تے بابے فرید دی خبر جو آواز آوے گی پلا ہوئے میری ماں دا جڑیاں شکر دیاں پڑیاں بنا کے مسلط تھلے رکھ دی رہی ہے جڑی ماں نے شکر کھلا کھلا کے منو نمازی بنا لیا جا پوچھ جا کے حضرت سخی سلطان باہو کو لوں کہ پوچھ پیر باہوے مقام کتھو لے جائے تے آپ کہن گے راستی از راستی آ راستی آپ فرما دینے پلا ہوئے میری ماں راستی بی بی دا جنہیں منو راہ راستے لا دیتا ہے پیر باہو بھی فرمان کے پلا ہوئے ماں دا جنہیں دودھ پلان دیا منو ولائے دیا منزلہ تے کرا دیتیاں کوئی ماں تے ہوئے وہ گرامی قدر مرتبے والے بننا چاہتے ہوتے ماما دیاں دعاواں لے آجے منو یاد آ رہی او ماں او بخارا شہر دی ایک نوجوان بچے جی دی شادی ہوئی تے انہیں عرض کی تھی یا اللہ منو سونا جا پتر عطا فرما پتر دیویں گا تے نام محمد رکھاں گی تے تیرے محمد دین دا عالم بناواں گی اللہ نے پتر عطا کیتا ماں اپنے پتر نو بڑے چاواں نال پال رہی پر اس دن تے ماں دا کلیجہ نکل چلیا جس دن پتر ٹرن پھرن دے قابل ہویا تے پتر ٹھوکراں کھا کے ڈگ دے ماں نے غور کیتا تے ویکھیا تے پتر دیاں اکھیاں تے ہے نے پر پتر تے پیدائشی نبی نہیں پتر دیاں اکھیاں چ نور ہی کوئی نہیں ماں نے مصلی بھی جا کے عرض کی تھی یا اللہ میں میدانی سی منگیا عرض کر دیئے یا اللہ میں تے منگیا سی پتر دینے کا نبی دے دین دیانی بناواں گی اے اکھاں تو نبی نائے لوگاں بھی اسویاں دا محتاج ہے عرض کر دیئے ربا تینوں نبی دے نور دا واسطہ میرے پتر دیاں اکھاں دا نور دے دے اس درد نال ماری اکھ لگ گئی بابا خواب جے آیا کہن لگا دیئے اٹھ تیرے پتر دیاں اکھاں دا نور آ گیا عرض کی دی بابا جی کون ہو فرمایا اللہ دا نبی ابراہیم خلیل اللہ ماں نے اٹھ کے دیکھیا پتر دیاں اکھاں دا نور واپس آ گیا کہ وہی پتر ہے جنہوں نبی دی 6 لاکھ حدیث زبانی یاد ہے جنہوں دنیا امام بخاری آخری
کہنگے پلا ہوئے ماں دا نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ امام بخاری رحمت اللہ علیہ امام الائمہ نو بھی جا کے پوچھ، امام ابو حنیفہ نو پوچھ۔ امام ابو حنیفہ دے گھر دے نال مسجد سی تے اوتھے ایک امام صاحب سن جنہ دا نام سی ابو ذر غالباً، تے ماں نو پتہ کہ میرا پتر امام ہے بڑا بڑا، پر او خطیب صاحب سن تے آواز چنگی سی، تقریر چنگی کر لیندے، ماں نے سمجھنا میرے پتر نال او بڑا عالم ہے، تے ماں نو کسے مسئلے دی لوڑ پڑنی تے کہنا وے ابو حنیفہ پتر ہے ذرا قاری صاحب کو مسئلہ تے پوچھ کے آ۔ امام ابو حنیفہ نے جانا تے قاری صاحب نے اٹھ کے کھلو جانا، کہنا حضور تسی تے امامہ دے بھی امام ہو، میرے کل کی لینا آئے ہو؟ فرمایا مسئلہ پوچھنا آیا۔ آکھنا سونے آئے بڑے بڑے دنیا دے امام تیرے تو مسئلے پوچھ دے تو منوں پوچھنا آیا، فرمانا ماں دا حکم ہے نا، ماں دا حکم ہے۔ تے آپ نے فرمانا قاری صاحب مسئلہ دسیا جی، آپ نے مسئلہ دسنا تے قاری صاحب کہنا یہ مسئلہ تے منوں آمدہ ہی نہیں، تے آپ نے فرمانا تینوں میں دسنا تو منوں دسی میں ماں نو دساں گا کدھر ماں دی بے ادبی نہ ہو جاوے۔ جیڑے بھی مرتبہ والے دی زندگی پھول کے بیخ لو، اگر کو مرتبہ ملے تو ماں دی عظمت عظمت، ماں دی عزت، ماں دی خدمت، ماں دی تواضع تے ماں دے ادب دی وجہ تو ملے۔ یا تسی بھی کسے مرتبے تے پہنچنا چاہتے ہو نا، وہ پاویں دنیا دا ہوئے تے پاویں آخرت دا ہوئے، اپنی ماں تے اپنے باپ دی قدر کرے آجے، انہاں نے چھڑکنا ماریا جے۔ میں ایک کو جملے چی ساری تقریر کر دے، پھر معذرت دائی قلبی دا واقعہ سنانا چور صاحب دی فرمائش ہے۔ نہ کرو بے کو 12 بج گئے، چور صاحب بڑھ صاحب میں اشارے کری، بڑھ صاحب نو منا لو، میں حاضر ہاں۔ توجہ میرے بھائی، میرے والے ویکھو تسی، میرے والے ویکھو، یہ میرا تے چور صاحب دا اپنا معاملہ ہے بھائی۔ سبحان اللہ، چلو پھر رحم دینے سارا کچھ کہندے نے حضرت خواجہ ویس کرنی بھی سناؤ تے دائی قلبی بھی سناؤ۔ توجہ ہے بھائی؟ حضرت خواجہ ویسے کرنی رضی اللہ تعالیٰ عنہ والا بھی معاملہ ماں والا معاملہ ہے کہ نبی کریم جب ہجرت کر کے آئے تھے مشرق والموں کر کے میرے نبی نے سینے تو کپڑا ہٹا کے لمبے لمبے سانس لینے۔ ایک دن حضرت عمر فاروق نے پوچھ لیا کملی والے ادھر کیے؟ فرمایا در مشرق یمن دا شہر تے اتھے ایک محمد دا دیوانہ واسد آئے، اتھے آکے کلومہ تے انی لأجد نفس الرحمن من قبل الیمن، فرمائے میں نے عاشق والو ٹھنڈیاں ہواواں تے رحمان دی خوشبو آندی ہے۔ عرض کی تھی اس سونے آؤ کون ہے؟ کون ہے یا رسول اللہ؟ قولیں دے والی نے فرمایا صحابہ دیاں راتاں جا کے گزر دیاں نے، اتے دن روزے جو گزر دینے، اونٹ چار دے یار دی سنت ادا ہو جائے۔ عرض کی تھی کملی والے ہو نشانی کی ہے، فرمایا صحابہ دے جسم سے برس دی بیماری آ گئی۔ عرض کی تھی کملی والے آؤ، میرے آقا نے فرمایا انہیں دعا کی تھی اللہ شفا دے دے، فرمایا سارے جسم سے شفا ہے، ایک ہاتھ تے درم دے برابر نشان رہ گیا ہے۔ عرض کی تھی سونے آؤ ایڈا عاشق آؤں گا کیوں نہیں، فرمایا دی ماں بڑیری بیمار نبی نہیں ہے، میرے آنکھیں لگے ماں دیاں خدمتاں پیا کردا ہے۔ عرض کی تھی سونے آؤ او دا نام کی ہے، فرمایا دا نام خواجہ ویس کرنی ہے۔ عرض کی تھی سونے آؤ کدے مدینے نہیں آیا، تسی کدے یمن نہیں گئے، ایک ایک نشانی گن کے دس دے ہو۔ فرمایا صحابہ اون والی امت نہ دسنا چاہنا، یہ نہ سمجھے آج نبی نو ساڈا پتہ کوئی نہیں۔ فرمایا سچا عشق لے گئے کائنات بھی کسے نکری چیزیں جاؤ، مدینے خبر ہو جاندی۔ ادھر میرے آقا ذکر چھیڑ کے بیٹھے، ادھر شام نو خواجہ ویسے کرنی جدو اونٹ چار کے گھانا ہونا نا تے ماں دے قدم پکڑنے کر کے عرض کرنی اماں اجازت ہوئے تے نبی ویکھاں۔ ماں نے روز کہنا نہ جامی میں نبی نہیں ہاں، مر گئی منوں کون سنبھالے گا۔ ایک
دن روندیا کرے آکے ماں دے قدم پھڑ کے روئی جا رہے عرض کی تھی اماں اج مدینے نہ گیا کلیجہ پھٹ جائے گا اماں میں سنے آئے ابو بکر ہر ویلے یار دی دید کر دینے عمر ہر ویلے یار دیا گلاں سن دینے عثمان تے علی ہر ویلے یار دی دید کر دینے عرض کی تھی اماں اجازت دے نبی ویخواں آکے تینوں بھی دسا گا سارا جگ بنانا والے نے اپنا یار کنا کو سونا بنایا اماں کہن لگی بے رو نہ جاؤ نبی ویکھے آؤ اٹھا پیروں دا بیلا دینی بے دوڑ دا جامی دوڑ دا یاویں نبی مل کے تے بے خاویں نا ملے اونڈی کینا تے پیان رکھے ماں پہ اونڈی کا کر دیا ادھر خواجہ ویسے کرنی مان مل کے ڈرے ادھر مدینے مایا چپرما دیانے نبی کریم حجرے جو باہر نکل گئے دروازے سے جا کے مڑ کے فرمایا شاؤ میں ذرا باہر چلیا میرا ایک مہمان آئے گا او آبے انہوں جان نہ دیویں او مینوں ویکھنا رہا میں انہوں ویکھنا ہے مایا چپرما دیا سرکار باہر چلے گئے ادھر خواجہ ویسے کرنی دوڑتے مدینے آ گئے پیروں میں چھالے پہ گئے اونٹ دی کھل دا لباس پھٹ گیا بالا وچ دھوڑ پہ گئی روندیاں روندیاں نبی دے حجرے دا دروازہ کھڑکایا مایا چپرما دیاں وے کون ہے عرض کیتی اماں جی جو ہوا تے دسا کون ہے ساری ہستی یار پیچھے مٹایا میں نبی دا اویس آیا ذرا نبی کریم نو بھیجیا آجے میں سرکار دی دید کرنے آیا مایا چپرما دیاں بے آنا بالے آؤ بے سرکار سے گھر کوئی نہیں خواجہ ویس دی چیخ نکل گئی عرض کی دیا اللہ کیڑا گناہ ہو گیا ہے ساری زندگی اڑی کا کردہ رہے آواں جمع کا نبی بیٹھ کے آواں گا عرض کی دیا اللہ حاضری کیوں نہیں قبول ہوئی مایا چپرما دیاں بے رونا تھوڑی دیر اڑی کلا نبی آ جاندے عرض کی دیا ماں جی اڑی کا کیویں پیچھے ماں پہ اڑی کا کر دی ہے عرض کی دیا ماں جی نبی تے نہیں ملے ذرا پردے تے آ جاؤ میں جاندی وریو بیڑائی ویخ جاواں جتھے میرا ماہی بسدا مایا جا فرما دیا میں پردے تے آ گئی اندر ہی کبھی کھڑیاں بالا بالا آیا آکے نکیاں نکیاں چیزاں چمدا ہے چمدا باہر نکلے آؤ دروازے سے جا کے کہن لگا کملی والے آؤ بڑی دور تیرا دیوانہ بسدائی ملنے آیا سٹر چلے آؤ سونے آؤ میں کچھ نہیں مانگدا ایک عرض کر چلے آؤ جدو قیامت دیاڑا آیا بے اپنے عاشقاں کی گنتی کریں وچ میری بھی گنتی کر لیں اج شام میں بھیا ویس گھر پہنچ گئے نبی نیماں نے دروازہ کھلن دی آواز سنی اماں کہن لگی بھی ویس آ گیا ہے درد نال بولے آئی نہ گیا اماں کہن لگی بھی نبی ویس آیا ہے رو کے ماں دے قدم پھڑ لے عرض کی تھی اماں لگدا روندیاں ہی مر جانا ہے اماں کہن لگی وے ہویا کیا عرض کی تھی اماں نبی گھر نہیں ملے ماں کہدی ہے تھوڑی دیر اڈیک لینگو عرض کی تھی اماں اڈیکیا نہیں کدھر ماں طبیعت بنائے ہو جاواں اماں پھڑ کے سینے نال لایا تے ماں کہن لگی وے رونا جدو ماں دا ایڈا فرما بردار ہے چپ کر ماں دعا دیندی ہے وے ویس ماں دی خدمتی کری جاؤ تینوں ماں دیاں دعاواں نے سارا جگ نبی دیاں گلاں کرے گا نبی تیریاں گلاں کرے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت سیدی مرشدی سیدی مرشدی نعرہ حیدری سارا جگ نبی دیا گلہ کرے گا نبی تیریاں گلہ کرے گا گرامی قدر جب تو سے بھی مرتبہ چاہتے ہو نا تے ماں دی خدمت کرے آجے
میرے نبی نے فرمایا کہ اویس نے ساریاں عظمتاں ماں دی خدمت دی وجہ تو ملی ہیں۔ آخر پہ حضرت دائی قلبی والے واقعے میں چند کلمات عرض کر کے اجازت چاہواں۔ یہ بھی بڑا معلوم ہوا کہ عورت عزت عظمت دے حوالے میں کملی والے نو مدینہ شریف دی گلی چکا سونا جا نوجوان ملیا نام ہوتا دائی قلبی، ایڈا سونا کے چہرے تے نقاب رکھ دے کہ کوئی عورت حسن ویکھ کے فتنے چ مبتلا نہ ہو جائے۔ شیخ محقق علامہ عبدالحق محدث دہلوی رحمۃ اللہ علیہ مدارج النبوۃ فرماتے ہیں کہ او دے قبیلے دی عورتاں دروازے پیچھے چھپ کے ادھر رستہ اڑیک دیاں سن کے کدو گزرے تے ویکھ لے، اتنا سونا 700 افراد قبیلے دا سردار ہے، پھلاں دے باغاں دا مالک ہے، اپنے علاقے دا چوکیدار ہے۔ رات نو میرے نبی نے سجدے چو دے واسطے دعا کی تھی، عرض کی تھی اللہم ارزق الاسلام دحیت قلبی، عرض کی تھی مولا ایڈا سونا بنائی تو دوزخی چا ساڑن لے بنائے، انہوں میری غلامی عطا کرنا انہوں جنت دا وارث بنا دے۔ کملی والے رات نو دے واسطے دعا کی تھی کہ عرض کی تھی یا اللہ نو میری غلامی دے میں جنت دا وارث بنا دے۔ تائیوں عاشق بول کے کہندہ محمد جو رو کر دعا مانگتے ہیں، خدا سے خدا جانے کیا مانگتے ہیں، کبھی بیٹھ کر التجا کر رہے ہیں، کبھی ہاتھ اونچے اٹھا مانگتے ہیں، الہی رحم کرے دے امت پہ میری، وہ اس کے سوا اور کیا مانگتے ہیں۔ اعلیٰ حضرت نے فرمایا اجابت کا صحرا عنایت کا جوڑا، دلہن بن کے نکلی دعائے محمد، اجابت نے چھک کے گلے سے لگایا بڑی شان سے جو دعائے محمد۔ رات نو میرے کریم نے دعا کی تھی سو بتائی قلبی رون دو میرے نبی دے قدمہ چاہ گیا، آکے عرض کردہ سونیا میں نو پیغام سنا جڑے تیرے اللہ نے تینوں دے کے بھیجے، خدا دی بہدنیت اپنی ختمی رسالت دا اعلان سنایا۔ داہیہ قلبی عرض کی تھی سونیا میں کلمہ تے پڑھ لوں مگر میں گناہی نہیں کی تے تیرے اللہ نے میں نو معاف نہیں کرنا، فرمایا تو میرا کلمہ پڑھ، میرا رب نال ایگریمنٹ جڑا میرا ہو جے رب نو کچھ نہیں کہندا۔ انہیں کلمہ پڑھیا تے پھر رو رہا، میرے نبی فرمایا ہن کیوں رونا؟ عرض کی تھی سونیا تیرا رب سارے گناہ معاف کرے، ایک گناہ یاد ہے اللہ نے وہ نہیں معاف کرنا، فرمایا وہ بھی سنا۔ عرض کی تھی میں اپنے قبیلے دا سرداراں تے اسی پتر پال لینے تے بیٹیاں زندہ ہی دفن کر دے رہے ہیں۔ یا رسول اللہ میں اپنے قبیلے دیاں 70 بچیاں دفن کر بیٹھا۔ آج بھی کئی ظالم لوگ ایسے نہیں کہ جڑے گھر 1 2 3 یا 4 بیٹیاں لگاتار ہو نا تو کہندے بڑا افسوس ہویا تواڈے گھر پھر بیٹی پیدا ہوئی، اور ظالمات تو اس نبی دا کلمہ پڑھے جس نبی دے گھر چوتھی بیٹی فاطمہ پیدا ہوئی تے فرشتے مبارکہ لے آئے سن۔ میرے آقا روئے تے جبریل آکے عرض کیتی یا رسول اللہ انہوں کہہ دیو کہ آئندہ نہ کریں تے پچھلیاں گناہوں دی معافی۔ داہیہ پھر رو رہے، فرما ہن کیوں رونا؟ عرض کیتی سونیا جب یہ کو گناہ یاد ہے اللہ نے وہ نہیں معاف کرنا، فرمایا وہ بھی سنا۔ عرض کیتی یا رسول اللہ میرے گھر بچے دی ولادت دا ویلا سی تے میں دور کسی ملک وچ کئی سال تجارت لے جا رہا، اپنی بیوی نو کہہ کے گیا جب پتر ہویا تے پال لویں تے بیٹی ہوئی تے زندہ ہی دفن کرا دے۔ کئی سال دے بعد آکے میں دروازہ کھٹکایا تھی کہ چھوٹی جی بچی دروازہ کھولے تے بچی میں نے پوچھ دی تو کون ہے؟ میں پوچھا تو کون ہے؟ اولاداں والے انہاں دھیاں نو پیواں تے بڑے مان ہوندے، عید دن آئے تے بہن نو جوڑے تے سوٹ دی لوڑ ہوئے نا، او بھابیاں تو ڈر دیاں بینا تو نہیں مانگ دیاں، او بڑے باپ تو مانگ دیاں کیونکہ بہنہ نو پتا ہوندہ کہ ویر بہنوں انکار کر سکتا ہے، باپ دیاں نو کدے نہ نہیں کرتے۔ آج بھی کدے اپنے بیڑے چھاتی مارو بھائی اپنی بہن نو چھڑک مارے نا،
تے وڈیرا جا باپ تڑپ کے کہندا خبردار میری بیٹی نو کوئی چھڑک نہ مارے کسے دا کچھ نہیں کھاندی ہے دا پیو جے جوندا تھیاں تے ماں نہیں باپ ہوندے وہ بیٹی جنے اپنا باپ جے ویکھے نہیں انہوں اپنے باپ تے خورے کنے کو مان سا کہ جدو داہی قلبی پوچھے نا تو کون ہے وہ بچی بڑے ناز نہ کہنے لگی بھی آن والے میں اپنے بابا دی بیٹی ہوں ایسا گھر دے مالک دی بیٹی ہوں اس کی تی سونے میرے لباں چو نکل گیا جے تو گھر دے مالک دی بیٹی ہے تے گھر دا مالک تے میں اس گھر دا مالک ارد کی تی سونے میں نایا کیا بچی نے میری لتاں نو جب مار لے آؤ بچی رو کے کہنے لگی بے بابا کتھے ٹر گیا سے میں تے تیریاں راما ویکھدی رہی ہوں ارد کی تی سونے بچی نو دھکا مارے آؤ اپنی بیوی نو پوچھے کون ہے او دی ماں نے ہاتھ جوڑ لے کہنے لگی دایا مرینا تیری بیٹی اپنی ماں دی جان ہے عرض کی تی سونے بچی دی صورت میرے نال مل دی ایڈی پیاری بچی میرے خون میں کھولا مارے آؤ دل جیتا اپنی بیٹی نو سینے میں لگا لوا پھر خیال آیا لوگوں ہے اکھنا ہے ساڑیاں دفن کردہ رہا ہے اپنی نو سینے میں لگا کے رکھے آئی اپنی بیوی نے یقین تیار کر میں دفن کرے آواں کوئی میں نو بیٹی دا باپ نہ آکھے عرض کی دی سونے آدھی ماں نے قدم پھڑ لے کہ کہن لگی دایا مرینا ایدی ماں مر جائے گی عرض کی دی سونے بیوی نو دھکا مارے آؤ اپنی بیٹی نو لے کے جنگل والے جا رہے آؤ او بیٹی راج میرا منہ چم دی میں نو پیار کر دی نالے کہندیے بابا کتے ڈر گیا سے میں تے تیریاں راما ویکھدی رہی ہوں عرض کیتی سونیا میں بچی نال بول گئی نہیں کہن لگی بابا آ گیا ہے مینوں نان کے لے جاؤ میں تیریاں اڑیکاں کردی رہی ہوں اے بابا مینوں نویں جوڑے لے دے بابا مینوں کھلونے لے دے عرض کیتی سونیا میں بچی نال بول گئی نہیں کملی والے جنگل آیا میں بچی نو دھوپے بٹھا کے بھی قبر کھود رہے ہیں او بچی اپنے دوپٹے نال میرا پسینہ صاف کر دیے مینوں پانی پلا دی نالے کہندی ہے بابا چھاویں آ جاؤ بڑے سالاں دا تھکے آیا ہے آجا گھر چلنے یہ بابا کب کالے آ کے کر لواں گے عرض کیتی سونے میں بچی نال بول گئی نہیں اولادا والے اج بھی ادھی رات ویلے باپ گھر آوے پتر کدے باپ دے سینے نہیں لگدے اج بھی دیاں دوڑ کے پیواں نوں جفے مار لیندیاں اج بھی باپ دی رات ویلے گھر آوے پتر سو جاندے اج بھی دیاں پیواں دیاں رواں اڑیک دیاں عرض کیتی کملی والے قبر تیار بچی میرے قریب ہی میں نو قبر دھکا مارے بچی دیاں چیخاں نکل گئیاں میں مٹی پاندا رہیا نے نکے نکے ہاتھ جوڑ لے کہن لگی بابا مرینا میں تے تیریاں راواں ویکھدی رہی ہوں وے بابا مرینا میری صورت چنگی نہیں لگی کدے سامنے نہیں آواں گی بابا مرینا میں ایک جوڑے جو زندگی گزار دیواں گی بابا مرینا میں کھلونے نہیں مانگدی بابا نان کے نہیں جاندی عرض کیتی سونیا مٹی پاندا رہیا او بابا بابا کر دی رہی سونیا اج بھی رات نوں لیٹنا کنا چودیاں بابا بابا دیاں آوازاں آوندیاں نے عرض کیتی سونیا نے نکے نکے ہاتھ جوڑے کہن لگی بابا اے بھی نہیں کہندی مری
نہ ہو تیری بیٹیاں مار جا پر جاندی بار دس جا میرا قصور کی ہے عرض کیتی سونیا مٹی پاندا رہا بچی نے آسمان ول ویکھیا کہن لگی میں نیلی چھت والے انہاں بیٹیاں نوں پیدا کیوں کرنے کدوں تک مردیاں رواں گیاں کہن لگی ربا میں سنیا ہے تیرا ایک نبی آنا ہے انہیں آ کے بیٹیاں نوں سینے نال لاؤنا ہے کہن لگی وے آنا والے ذرا جلدی آ جاؤ دھیاں مر چلیاں نہیں عرض کی سونیا بچی دفن ہو گئی میرے آقا نارے سرکار دی داڑھی مبارک ترے ہو گئی صحابہ دھاڑا مار کے رو رہے تجھے آگیا دائیا چپ کر جا کیوں پہ نبی نو رلانا ہے میرے آقا نے فرمایا دائیا ایک باری پھر سے بیٹی دی گل سنا جڑی محمدیاں دی کم کر دی ٹر گئی داہیہ قلبی دوسری باری گل سنائی میرے آقا فرمایا ایک باری پھر سنا تین باری گل سن کے میرے قریب نے فرمایا سنو دیاں نال پیار نہ کرنے والے فرمایا جنہوں رب دو بیٹیاں دے پھر فرمایا تین بیٹیاں دے ایک حدیث فرمایا جنہوں رب دو بہناں دے یعنی جدی تے بہناں تے بیٹیاں دی ذمہ داری آ جائے فرمایا میری سنت سمجھ کے بیٹی تے بہن نال پیار قیامت میں جنت میرے اتنا قریب ہوگے گا جی میں شہادت دی انگلی تے نال دی انگلی ہوگی جس ویلے تشریف لے آیا کل عالم دا والی دھیاں نو بھی عزتہ ملیاں بھر گئے کاسے خالی حضور آئے تے ماں دے قدمہ تھلے جنت آگیا پاپ جنت دا دروازہ بن گیا بیوی جنت دی ساتھی بن گئی بہنہ تے بیٹیاں جنت دی رات آری تے ٹکٹاں بن گئی یہ حضور دے قدمہ دی تو فیدے اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ چ دعائے جس نے سنائے اللہ مجھے توفیق عطا فرمائے میں بھائی ٹھٹھا جیڈو پہنچنا ہے مہربانی فرما کے میں نے رستہ دے دیا جی میں ذرا آسانی نال چلا جاواں اللہ تعالیٰ حاضری قبول فرمائے آمین وآخر دعوانا الحمدللہ رب العالمین سیدنا محمد وعلا آل سیدنا محمد مبارک یا اللہ اپنی ذات بابرکات فیل رحمت فضل فرما اپنا کرم فرما اپنی عنایات میں سرفراز فرما یا اللہ مشکلات آسان اس محفل میلاد میں یا اللہ قبولیت درجات فرما سرکار مدینہ علیہ السلام ذات بابرکات فیل خاص مہربانیاں فرما آج اتنے لوگ بھی بڑی محبت پاک دے نال تشریف لے آئیں یا اللہ سب دا آنا اپنی بارگاہ قدسیہ دے اندر منظور تے مقبول فرما اس دا نعم البدل اپنی عنایات نہ سرفراز فرما یا اللہ نبی پاک علیہ السلام دی ذات و برکات دے فیل آپ دی نور قلب دے فیل آپ دی نور پیشانی دے صدقے یا اللہ حاجی عبدالقیوم صاحب دے درجات بلندیاں عطا فرما عبدالقیوم صاحب حاجی عبدالقیوم صاحب دے درجات بلندیاں عطا فرما یا اللہ انہیں دستار فضیلت کرائی گئی ہے دستار خلافت یا اللہ نبی پاک علیہ السلام صدقے انہوں نے رستہ حق عطا فرما حق بات کرن دی توفیق عطا فرماویں حق دے رستے سے چلن دی توفیق عطا فرماویں ذکر اذکار کرن دی توفیق عطا فرماویں ذکر اذکار کروان دی توفیق عطا فرماویں حضور نبی کریم محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی سچی غلامی نصیب فرما رحمت فضل فرما دے یا اللہ انہیں درجات بلندیاں عطا فرما یا اللہ انہیں دے قلب دوں حضور دے نور منور تے مزین فرما ہمیشہ اپنی انوار الہیہ دا ہمیشہ نزول فرما یا اللہ جتنے حضرات بڑی محبت پاک دینا تشریف لے آئیں میں اس محفل دے اندر یا اللہ سب جتنے بھی اپنے ضلع دے اندر نیک مقاصد لے کے کھڑے ہیں یا اللہ سب دے پورے فرما درجات دی بلندیاں عطا فرما دے یا اللہ
سب دے بچیاں نو صاحب علم فرما، جو بچے بچیاں پڑھ رہے ہیں سب علم فرماویں یا اللہ، بے اولادہ نو اولاد نرینہ نہ سرفراز فرما، بے روزگارہ نو صاحب بے روزگار جو بھی جتنے بے روزگار ہیں یا اللہ صاحب بے روزگار فرما یا اللہ، سونے نبی عربی کا واسطہ کر کے یا اللہ خاص کرم فرما، رزق کے کاروباری برکات عطا فرما دے، مال معیشی خیر و برکات عطا فرما، فصلات خیر و برکات عطا فرما، رحمت فرما یا اللہ۔ یا اللہ جس سلسلے سے محفل میلاد منعقد کی دی یا اللہ، انہاں محترمہ مائی صاحبہ نے شفاء کاملہ عطا فرما، جتنے بیمار ہیں یا اللہ سب نے شفاء کاملہ عطا فرما، جو گھراں دے اندر بیمار پے ہیں ہسپتالاں وچ بیمار پے ہیں یا اللہ شفاء کاملہ عطا فرما، یا اللہ جو قید و بندیاں سوختاں برداشت کریں حضرت عابد بیمار فیل یا اللہ واگزار فرما دینا، رحمتہ فرما یا اللہ اپنی رحمت سے۔ عبدالرحمان صاحب تھی انہاں دی سال باغ ہے نا، انہاں دی قبر تے کرو رحمتہ فرما یا اللہ، انہاں دی قبر نو حضور دے نور نال منور تے مزین فرما دے، انہاں دی ساری اولاد تے رحمتہ فرما یا اللہ۔ یا اللہ جنہاں دے بچیاں دے معاملات رشتیاں دے رکے پین اپنی رحمت نال واگزار فرما، بچیاں دے نیک نصیب فرماویں یا اللہ، اپنا فضل فرما دے یا حل المشکلات یا حل المشکلات یا مفتح الابواب یا منزل البرکات یا دافع الولیات یا کافی المہمات یا شافی البلاد خدا بندہ بگردانی بلارا عظیم آفت نگہداری کو بحق ہر دو کے سوئے محمد صلی اللہ علیہ وسلم زبوں کرنا کریمہ و بخشے برحال با کہ ہستم اسیر کمندے ہوا نداریم غیر تو فریاد رس کوئی ناسی اخلام نگاہ دار مارا زراہ خطا در گزار وسلم اللہم اینا نجعلک فی نحورہم ونعوذ بک من شرورہم اللہم صلی علی سیدنا محمد وعلا آل سیدنا محمد ضاقت بی الحال ادرکنی یا رسول اللہ ادرکنی یا رسول اللہ ادرکنی یا رسول اللہ ادرکنی یا رسول اللہ سقان الحب کا سات الوصالی فقلت لخمرتی نحوی تعالی مریدی لا تخوى واشن فین عظیم القاتل ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ محفل میلاد سب سے